السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی، خوشخبری حج عمرہ پیکج دا دفتر کچھ دن پہلے میں تمہیں دکھایا سی سمندری شہر دے اندر علامہ ساجد حسین باروی صاحب دے نال ملاقات ہوئی سی قاری نواب الدین ملتانی دے ہمراہ تے ماشاءاللہ جی اج علامہ قاری نواب الدین ملتانی صاحب دے کول علامہ ساجد حسین باروی اور انہاں دے والد محترم اور انہاں دے دوست رانا سلیمان صاحب تشریف لے آئے ہیں۔ پارٹ 1 نے تسی ویکھیا ہی تے پارٹ 2 دے اندر پھر اسی کھانا کھا کے علامہ ساجد باروی صاحب اور قاری نواب الدین ملتانی صاحب اور انہاں دے والد محترم ساجد صاحب دے او گفتگو چھان تے اسی جڑا نا پینافلیکس جڑے 10 لے آئے سن نا وہ اسی جھوک دیتا نواز چوک بھورالا روڈ دے اتے لا رہے ہیں تے پہلے مدرسے دے باہر 2 گیٹ تے لائے نے، پھر میں اگے بھورالا روڈ دے اتے اے ویکھو جی ماشاءاللہ تواڈے سامنے دکاناں دے اگے لا رہے ہیں۔ اس دے اندر پیکج حج عمرہ دا اے وے کہ 15 دناں دا 21 دناں دا اور 28 دناں دا عمرہ پیکج ہر مہینے سمندری شہر تو مکے مدینے قافلے جان گے۔ او دے واسطے علامہ ساجد حسین باروی صاحب نے دفتر کھولا ہویا ہے۔ انہوں نے مثال طور اپنی ایک پیکج بنایا ہوا ہے دوستاں ملنا مل کے تے علامہ قاری نواب الدین ملتانی صاحب نے یہی گل آ کے کیتی ہے بھی تواڈے علاقے دے اندر جڑے بھورالا چوک دیتا نواز چوک دے جڑے لوگ رہندے نے، اگر کوئی محبت رکھن والا حضرات حج عمرہ کرنا چاہے تو انہوں نے بہت ہی خوبصورت پیکج دیتا جا رہا ہے تے انہاں سارے دوستاں نوں اپیل کر دیاں کہ بجائے دور دراز جان واسطے بہتر ہے سمندری شہر جا کے انہاں دے نال ملاقات کرو، اور سمندری شہر جان تو پہلے تسی علامہ قاری نواب الدین ملتانی صاحب دے نال بھورالا انوار الفرید دے اندر جا کے رابطہ کر سکدے ہو تاکہ آسانی دے نال تانوں 15 دنوں دا پیکج دے بارے، 21 دنوں دے پیکج دے بارے اور 28 دنوں دے پیکج دے بارے تانوں تفصیلات قاری نواب الدین ملتانی صاحب تانوں سنا سکن، دس سکن، اور آسانی دے نال تسی مثال طور پیکج دے قیمت جمع کرا کے پھر تسی آسانی دے نال مکے مدینے جا کے حج عمرہ دے حاضریاں زیارتاں او بھی تسی کر سکدے ہو۔ ماشاءاللہ جی بڑی خوشی ہوئی ہے۔ اللہ پاک علامہ ساجد حسین باروی صاحب دے اس سونے انتخاب نو اور رانا سلیمان صاحب دی سونی کاوش نو اور علامہ قاری نواب الدین ملتانی صاحب دی انہاں دی سونی محبت نو قبول تے منظور فرماوے۔ اللہ پاک انہاں دے اس کاروبار نو برکتاں دے، اللہ پاک انہاں دے اس ادارے دفتر نو کامیابیاں دے۔ آخر دے اندر اسی جڑے او سارے پینافلیکس لا کے واپس آئے ہیں تو علامہ ساجد حسین باروی صاحب دے والد محترم نے علامہ قاری نواب الدین ملتانی صاحب دے مدرسے واسطے خصوصی دعا فرمائی نے کہ اللہ پاک قاری نواب الدین ملتانی صاحب دے مدرسے ادارے نو کامیابیاں دے۔ بہت ہی خوشی ہوئی ہے۔ اللہ پاک انہاں دے ادارے نو، ساڈے ادارے نو، تمام عالم اسلام دے اندر جتنا ادارے ہیں سب نو کامیابیاں تے کامرانیاں عطا فرماوے۔ اور بالخصوص میں دعا گو ہاں علامہ ساجد حسین باروی صاحب دے والد محترم نے دعا ختم کیتی ہے، آخر دے اندر الوداع ملاقات ہوندی پئی ہے۔ اے قاری نواب الدین ملتانی صاحب علامہ ساجد حسین باروی دے والد سر ملاقات کیتی نے، اور آخر دے اندر میری انہوں نے الوداع دعا تو بعد ملاقات کرتے پے ہیں، انہوں نے مصافحہ کرتے پے ہیں، ملتے پے ہیں سینہ ملا کے۔ دعا کرو اللہ رب العالمین ایسی سونی سنگت، ایسی سونی محفلاں جاری ساری رہن۔ دعا ہے اللہ رب العالمین علامہ ساجد حسین باروی صاحب دے اس کاوش نو حج عمرہ دے پیکج نو مزید سونا فرماوے اور اللہ رنگ لاوے۔ ماشاءاللہ تواڈے سامنے ہون رانا سلیمان صاحب سواری باہر لے کے آ گئے نے، علامہ ساجد حسین دے والد محترم اور علامہ ساجد صاحب جا رہے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ پاکستان زندہ باد۔